السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ نحمده ونستعینه ونستغفره ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا، من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له، ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له لا وزير له لا مشير له لا مثل له ولا مثال له، ونشهد أن سيدنا وسندنا ورحيمنا وكريمنا أعلانا وأولانا ومولانا محمدا عبده ورسوله، أما بعد فإن خير الحديث كتاب الله، وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها، وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة، وكل ضلالة في النار۔ يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم، ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما۔ يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون۔ يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة، وخلق منها زوجها، وبث منهما رجالا كثيرا ونساء، واتقوا الله الذي تساءلون به والأرحام، إن الله كان عليكم رقيبا۔ رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي، رب زدني علما، رب زدني علما، رب زدني فهما۔ سبحانك لا علم لنا إلا ما علمتنا، إنك أنت العليم الحكيم۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ اللهم بارك على محمد وعلى آل محمد
كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. محمد رسول الله والذين معه أشداء على الكفار رحماء بينهم تراهم ركعا سجدا يبتغون فضلا من الله ورضوانا. ہے دین دا سنگار نالے عزت وقار سونا عمر جرار سیدہ عمر جرار. ہے دین دا سنگار نالے عزت وقار سونا عمر جرار. بنیا مدنی دیار نالے بڑا وفادار سونا عمر جرار سونا عمر جرار. آقا نے دعاواں وچ منگیا خطاب نو رب بھی پسند کیتا عمر خطاب نو رب بھی پسند کیتا عمر خطاب نو. بن کے نبی دی مراد نالے دعاواں دا جواب سونا عمر جرار سیدہ عمر جرار. لہرا کے تلوار دیندا عمر آوازیں اج اسی کعبے وچ پڑھنی نمازیں. لہرا کی تلوار دیندا عمر آوازیں اج اسی کعبے وچ پڑھنی نمازیں اج اسی کعبے وچ پڑھنی نمازیں. کیتا کفر برباد کیتا کعبے نو آباد سونے عمر جرار. بنیا مدنی دیار نالے بڑا وفادار سونا عمر جرار. ہر قسم دی حمد و ثنا اللہ جل شانہ دی ذات اقدس و اطہر و اعلیٰ اور بلا واسطے. درود و سلام آقا کائنات سید الاولین والآخرین امام اعظم امام کائنات امام المرسلین امام المجاہدین شیما دے ویر بدر منیر میرے نبی تہاڈے نبی نبیاں دے نبی عرشاں والے رب دے نبی سیدنا جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس و اطہر و اعلیٰ اور بالا واسطے. حضرات محترم اللہ پاک دا نہایت دی فضل و کرم اس مالک دی توفیق خاص نال او دی کار مسجد اندر جمع ہوئے ہیں. دعا فرماؤ جس طرح اللہ دی کار مسجد اندر جمع اللہ پاک جنت اندر کٹھیاں فرمائے نبی علیہ السلام دے حدوں حوض کوثر نصیب فرمائے. محرم الحرام دا پہلا اشرا جاری ہے. انہاں دنوں دے اندر لوگ صحابہ کرام دے بارے بہت زیادہ بکواس کرتے ہیں. خاص کر سیدنا حضرت ابو بکر صدیق سیدنا عمر فاروق اور سیدنا عثمان غنی اور سیدنا حضرت امیر معاویہ
اور ماں جی سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ، انہاں نوں نام لے کے نشانہ بنایا جاندا ہے۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام دے سارے صحابہ جنتی بھی نے، عادل بھی نے، ایماندار بھی نے۔ ویسے تے سارے صحابہ ہی عادل نے۔ عادل تو مراد بعض مفسرین نے اپنی کتاباں اندر لکھیا ہے کہ جس صحابی نے جیڑی گل نبی پاک کولوں جویں سنی ہے اوویں ہی امت تک بیان کیتی، کوئی اودے اندر رد و بدل نہیں کیتا۔ اور بعض چیزاں کسے بندے دا وصف یا صفت بن جاندیاں نے، جس طرح صداقت دا ذکر کیتا جائے گا تو نام سیدنا حضرت ابوبکر صدیق دا آئے گا، سخاوت دا ذکر ہوئے گا نام سیدنا عثمان غنی دا آئے گا، شجاعت و بہادری دا ذکر ہوئے گا نام سیدنا علی المرتضیٰ دا آئے گا، اور جدو عدالت اور عدل و انصاف دا ذکر ہوئے گا تو نام سیدنا عمر فاروق دا آئے گا۔ آپ نے مثالاں قائم کیتیاں اس دنیا تے، اس طرح دا عدل و انصاف کیتا کہ کافر بھی من گئے کہ جے کوئی عمر جیسا حکمران ایک اور دنیا تے آ جاندہ، ساری دنیا تے اسلام غالب آ جاندہ۔ اے ساڈا جڑا پڑوسی ملک ہے نا بھارت، جدوں اے مرد وجود اندر آیا تو گاندھی جنہیں انہوں بنیاد رکھی ہے، انہیں جڑی پہلی کابینہ بلائی نا، اجلاس بلایا، او دے اندر انہیں اپنی کابینہ دے نال مشورہ کیتا تے کہن لگا اگر تسی چاہندے ہو بھارت نو ترقی یافتہ ممالک دے اندر لے کے جانا، چاہندے ہو بھارت دے اندر ترقی ہو جائے، ہر بندہ خوشحال ہو جائے، پھر توانوں او قانون بنانا پائے گا جڑا آج تو 1300-1400 سال پہلے مدینے دے اندر عمر فاروق رضی اللہ تعالی عنہ نے بنایا۔ کافر بھی مانتے سن آپ دی عدل و انصاف نو، اور سیدنا حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ دے نام تے آج بھی عرب دے اندر ایک لا ہے جنہوں عمر لا کیا جاندہ ہے، آپ دے نام تو ایک قانون بنایا گیا ہے۔ سیدنا حضرت صدیق اکبر رضی اللہ تعالی عنہ نبی پاک تو بعد 2.25 سال تک منصب خلافت دے آئے، آپ دا آخری وقت ہے تو آپ نے بعض صحابہ نو جمع فرمایا، کلے نو بلا کے مشورہ کیتا کہ بھائی خلیفہ کنو بنانا چاہیے ہے۔ سارے پوچھن جی تسی امیر المومنین ہو، تسی دسو تواڈا کدے تے ذہن ہے؟ فرمایا میرا دل کرتا ہے میں عمر نو خلیفہ بناواں۔ سیدنا عمر نو آپ نے نامزد کر دیتا تے لوگ کہن لگے جی عمر بڑے سخت مزاج نے، عمر اگر سخت فیصلے کرن گے تے کتے امت دے اندر اختلاف نہ پڑ جائے۔ آپ فرماندے نے میں جاننا عمر کیوں سخت ہے، کیونکہ میں نرم تے عمر سختی کرتا ہے تاکہ لوگ دین تو دور نہ ہو جان، سخت فیصلے کرتا ہے، لیکن عمر تے جدوں خلافت دا پہار آئے گا عمر آپ پہ ہی نرم ہو جائے گا۔ سیدنا حضرت عمر فاروق منصب خلافت لے آئے، آپ نے سب تو پہلے خطبہ جڑا ارشاد فرمایا نا، او دے اندر فرماندے نے لوگو اے دے اندر کوئی شک نہیں، اللہ پاک تواڈی وجہ تو مینوں آزمان گے تے میری وجہ تو تانوں آزمان گے، لیکن میں پورا حق ادا کراں گا جتوں تک ہو سکیا خلافت دا، میں خود آپ تواڈے معاملات ویکھیا کراں گا، خود میں گشت کریا کراں گا گلیاں بازاراں اندر جا کے، لیکن ایک گل نو یاد رکھو جیڑا بندہ اللہ اور اس دے رسول دی تابعداری کرے گا میں عمر نو عزت دیواں گا، وقار دیواں گا، او میرے سامنے میرے واسطے بڑا وڈا بندہ ہوئے گا، لیکن جیڑا بندہ اللہ اور اس دے رسول دے حکمہ دی مخالفت کرے گا انہوں میں کڑی تو کڑی سزا دیواں گا۔ راوی بیان کرتے نے آپ نے اے خطبہ دے کے جنی دیر خلافت کیتی ہے اس خطبے تے پہرا دیتا ہے، جڑا پہلے دن خطبہ دیتا ہے سیدنا حضرت عمر فاروق نے، آپ نے 10 سال 6 ماہ 4 دن حکومت کیتی ہے۔ آئیے ذرا توجہ کرنا، آپ دی پہلے چند موافقات آپ بول دے گئے، اللہ پاک قرآن بنا دے گئے، نبی پاک نے فرمایا ہر امت دے اندر ایک محدث ہوندا ہے جدے تے اللہ پاک دی طرفوں دے دل دے اتے الہام ہوندا ہے، میری امت دا محدث عمر ہے۔ آئیے ذرا توجہ کرنا، میری دعا ہے میں جو کچھ بیان کرا اللہ میرے سمیت سنسار انہوں دے عمل کرن دی توفیق عطا فرمائے۔
اللہ دے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر دے سینہ پاک تے نازل ہون والا اللہ دا قرآن بیان کردہ فرمایا محمد الرسول اللہ والذین معه اشداء علی الکفار رحماء بینهم تراهم رکعا سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا۔ اللہ پاک فرماندے نے محمد کون نے اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم والذین معه آپ دے نال نال رہن والے سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ اشداء علی الکفار کافر واسطے بڑے سخت رحماء بینہم آپس کے اندر بڑے نرم۔ اے میرے پیغمبر دے صحابہ دی صفات نے کافر واسطے سخت سیدنا حضرت فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ آپ ہلکا بغوش اسلام ہوئے ان عمر بولدا جاندا ہے اللہ پاک آسمان تو قرآن بنائی جاندے نے۔ سیدنا حضرت عمر نبی پاک نو ایک دن فرماندے نے سونیا میرا دل کردا ہے مومنہ دیاں ماواں بہناں نو بیٹیاں نو پردہ کرنا چاہیدا ہے تواڈی ازواج مطہرات نو پردہ کرنا چاہیدا ہے چونکہ تواڈے گھر دے اندر مختلف طرح دے لوگ آندے نے تے ہر بندہ اکو ورگیاں نظراں نہیں رکھدا کئی بریاں نظراں والے بھی لوگ آیا کرتے نے۔ میرے عمر نے مشورہ دیتا ہے اللہ پاک نے آسمان تو قرآن اتاریا فرمایا جا ایوہ النبی کلی ازواجکا وبناتکا ونساء المؤمنین یدنین علیہن من جلابیبہن ذالک ادنی ان یعرفن فلا یؤذین۔ جناب عمر دے مشورے سے اللہ پاک نے مومنہ دیاں ماما بہناں بیٹیاں دے اتے پردے نو واجب کر دیتا ہے۔ ایک دن سیدنا حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ نبی پاک علیہ السلام تنال بیت اللہ دا طواف پہ کر دینے مقام ابراہیم تیا کے کہن لگے سونیا سانو اے مقام ابراہیم تے 2 نفر نماز پڑھنی چاہی دیئے۔ حج جناب عمر بول دے پہنے اللہ پاک نے آسمان تو قرآن اتاریا وَاتَّخِذُوا مِن مَّقَامِ ابراہیم مُصَلَّى سونے اس جگہ تے نماز پڑھیا کرو۔ سیدنا حضرت عمر فاروق کون عمر سیدنا عمر بدر دے قیدی جناب نبی پاک علیہ السلام دے کول آئے تے نبی پاک صاحبہ نال مشاورت کر دینے میرے یارو دسونا کی کرنا چاہیے بدر دے قیدیاں دے نال۔ جناب ابو بکر کہن لگے کہ ساڑھے مالی حالات بڑے زیادہ کمزور نے فدیہ لے کے انہوں چھڑ دینا چاہیے جیڑا فدیہ نہیں دے گا انہوں کو ساڑھے بچیاں نو دنیا دے جناب تعلیم دے دنیا دا فنون سکھائے۔ سیدنا ابو بکر صدیق نے مشورہ دیتا جناب عمر کہن لگے سونیا میرا ہی مشورہ نہیں میں کہنا میرے رشتہ دار میرے حوالے کر دیتے جان ابو بکر دے رشتہ دار ابو بکر نو دے دیتے جان علی المرتضیٰ دے رشتہ دار انہوں دے دیتے جان اسی آپ انہاں ساریاں دیاں گردناں اڑا دئیے۔ لیکن نبی پاک نو زیادہ رائے پسند آئی سیدنا ابو بکر دی۔ نبی پاک فرماندے نے ابو بکر دی رائے دے نال میں موافقت رکھنا۔ اللہ پاک فرماندے نے سونیا نبی نو اے چیز شیوا نہیں دیندی دنیا دے مال دی خاطر دنیا دی دولت دی خاطر قیدیاں نو چھڑ دیتا جائے میں تے عمر تے مشورے دے نال موافقت رکھنا وا۔ اللہ پاک نے عمر دی رائے نو پسند کیتا ہے اینے سیدنا
حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ ایک دن نا نبی پاک علیہ السلام دی ازواج مطہرات آپ دے کول آئیاں آکے عرض کردیاں نے سونے نبیاں سانو کوئی سونے چاندی درہم و دینار دیتا جائے دنیا دی دولت دا سوال کیتا نبی پاک میں اس گال سے غصہ آیا آپ فرماتے ہیں میں 1 مہینے تک کسے اپنی بیوی دے کول نہیں جاواں گا نبی پاک نے الہ فرمایا سیدنا حضرت عمر نو پتہ لگا دوڑ دے آئے سیدھے اپنی بیٹی دے کر دے اندر گئے تے جا کے کہنے لگے افسا اپنے آپ نو عائشہ نہ سمجھی عائشہ دا مقام بڑا اونچا ہے عائشہ دے نال نبی پاک دی بڑی زیادہ محبت ہے عائشہ دے باپ دی بڑی اونچی شان ہے پھر آپ نے ساری ازواج مطہرات نو کٹا فرمایا فرماندے نے نبی پاک نو تسی پریشان پہ کر دیو کتے جنہ ہوئے نبی پاک تو ساریاں نو طلاقاں دے دیں تے میرے نبی واسطے اللہ پاک نے اور بیویاں رکھیاں ہوئیاں نے جناب عمر نے رائے دیتی ہے ایک ازواج مطہرات کہن لگیاں عمر تو جنیاں سانو نصیحتاں کرنا ہے انیاں نصیحتاں تے گدی نبی پاک نے وینی کیتیاں اللہ پاک نے آسمان تو قرآن اتاریا اللہ لا سا ربو ان تلک کننا ایبدلہو ازواجا خیرا من کننا مسلمات مؤمنات قانتات اللہ پاک فرماتے نے سونیا میں تیرے واسطے اور بڑیاں بیویاں بنائیاں ہوئیاں نے اگر انہاں تو تنگ آ گئے ہو طلاقاں دے دیو رائے میرے عمر نے دیتی ہے اللہ پاک نے آسمان تو قرآن اتارے ہے مدینے دے اندر ایک عبداللہ بن ابی نامی منافق ہے نبی پاک نو جگہ جگہ تے پریشان کردا ہے جگہ جگہ تے آپ دے خلاف پراپوگنڈے کردا ہے ایک دن مر گیا ہے ایدہ بیٹا عبداللہ نبی پاک دا صحابی ہے دوڑ دے آئے سونیا میرے بابا دنیا تو چلے گئے نے جیویں داوی سی میرا باپ لیکن میرا دل بڑا زیادہ غم زدہ ہے میں چاہنا تسی اپنا کرتا اتار کے مینوں دے دیو تو اٹھے کرتے اندر اسی اپنے باپ نو کفن دینا چاہنے ہیں نبی پاک نے کرتا اتار کے دے دیتا تے نال کہنے لگے سونیا تسی جنازہ بھی پڑھانا ہے نبی پاک فرما دینے ٹھیک ہے جنہوں تسی غسل دے لو مینوں بلا لیا جی میں جنازہ پڑھا دیاں گا اگے میت پئی ہوئی ہے نبی پاک علیہ السلام اگے بڑے جنازہ پڑھان واسطے سیدنا عمر نے آپ دیکھن دے تیات ماریا سونیا انج نہ کرو اے بندہ تے او خبیث انسان ہے جنہیں جگہ جگہ تے تو انہوں پریشان کیتا ہے فلان گل بھی یاد کرائی لیکن نبی پاک اگے بڑے نے اللہ پاک نے آسمان تو قرآن اتارے استغفر لہم او لا تستغفر لہم ان تستغفر لہم 70 مرہ فلن یغفر اللہ لہم فرمایا سونیا نبیہ اگر تسی اس بدبخت انسان دا 70 واری بھی جنازہ پڑھاؤ میں معاف نہیں کرنا نبی پاک پھر اگے بڑے نے آپ تے رحم کرنے والے سیدنا عمر کہنے لگے سونیا کیا اللہ پاک نے تو انہوں ایدہ جنازہ پڑھان تو منع نہیں کیتا نبی پاک فرماتے ہیں اللہ پاک نے منہوں 70 دفعہ کیا ہے اگر میں 71 دفعہ پڑھاما ہو سکتے ہیں اللہ معاف کر دے پھر اللہ پاک نے آسمان تو قرآن اتاریا فَلَا تُسَلِّ عَلَىٰ أَحَدٍ مِّنْهُمْ مَاتَ وَلَا تَقُمْ عَلَىٰ قَبْرِهِ رائے عمر نے دیتی ہے اللہ پاک نے آسمان تو قرآن اتاریا سونیا انہ دی قبر تے بھی نہیں کھڑا ہونا تے انہ دا جنازہ بھی نہیں پڑھانا اے سیدنا حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ نو ایک دن کہنے لگے نبی پاک نو سونیا جڑی شراب ہے نا یہ تے حرام ہونی چاہی دی مسلمان نہ آکے سوال کرتے ہیں اللہ پاک دوسرے اس بارے اندر فرماتے ہیں یسالونکا عن الخمر والمیسر قل فیہما اسم کبیر ومنافع للناس مسلمان آکے سوال کرتے ہیں نبی پاک نو سونیا شراب تے جوا یہ تے بارے کی حکم ہے آپ نے فرمایا دے اندر گناہ زیادہ ہے تے نفع تھوڑا ہے لیکن سیدنا عمر دنا دل مطمئن نہ ہویا تے دل اندر سوچی جان اللہ پاک نو نہ کوئی ایت ایسی نازل کرنی چاہی دیئے جدے تے باقاعدہ حکم آئے اللہ پاک نے آپ دی رائے نو سنیا قرآن آیا یا ایوہ
الذین آمنوا انما الخمر والمیسر والانصاب والازلام رجس من عمل الشیطان فاحذروه، فرمایا چھڑ دیو فاجتنبوه، اس چیز تو انکار کر لو، شراب دے قریب بھی نہیں جانا۔ انہیں سیدنا حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ ایک دن ماں عائشہ، ماں جی سیدہ عائشہ صدیقہ طیبہ طاہرہ حافظہ عالمہ قاریہ محدثہ اندلیبہ حبیبت خدا ماں عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ ماں عائشہ تیرا الزام لگ گیا تے نبی پاک علیہ السلام اپنی جگہ تے پریشان۔ آج کل دا جڑے دن جا رہے ہیں نا، سب تو زیادہ تنقید ماں عائشہ دے کیتی جا رہی ہے۔ سیدنا فاروق اعظم اور ماں عائشہ انہاں تے بڑی تنقید کیتی جا رہی ہے۔ وہ کہتا ہے میں عائشہ کو ماں نہیں مانتا، جا میں تیرے جیسے کو عائشہ کا بیٹا نہیں مانتا، یہ ہے بیٹا عائشہ کا، یہ ہے بیٹے عائشہ کے، جب تک یہ ماں عائشہ کے بیٹے زندہ رہیں گے اپنے خون کے آخری قطرے تک ماں عائشہ کا دفاع کرتے رہیں گے۔ ماں عائشہ دے بڑی بکواسات کیتی جاندی۔ اللہ اللہ کیڑی ماں عائشہ اچھی عظمت گئے امی عائشہ دی۔ جی آکھو سبحان اللہ۔ ماں عائشہ دا ذکر ہے، میں کدی آکھیا نہیں جمعے دے اندر سبحان اللہ، لیکن ماں عائشہ دا ذکر ہے۔ آج کل جڑے کالیاں منہ والے، کالے دلاں والے، کالیاں کپڑیاں والے ماں عائشہ تے الزام لگاندے نے، انہاں پتہ چل جائے اچھی عظمت ہے امی عائشہ دی، اچھی عظمت ہے امی عائشہ دی، جیڑی گھر مومن دی ماں دی سے اچھی اے امی عائشہ دی، زاہیہ مزہیہ متغرہ دی سے، حبیبہ حبیب خدا دی سے اچھی عظمت ہے امی عائشہ دی۔ یا لکا یا لکا یا لکا یا محمد پیغام آیا، یا لکا یا لکا یا لکا یا محمد پیغام آیا، امی عائشہ تے رب دا سلام آیا، تطہیر دی چادر دی جگمگ، تطہیر دی چادر دی جگمگ، پوری دنیا تے روشن دیا دی سے اچھی عظمت ہے امی عائشہ دی۔ سورہ نور دی جدوی تلاوت ہوئے، امی عائشہ دی روشن صداقت ہوئے، تیرا قاری دو جگ دے اندر۔ حضرت مولانا قاری عبدالحفیظ فیصل آبادی رحمت اللہ علیہ انہاں دے لکھے ہوئے اشعار نے، تیرا قاری دو جگ دے اندر، تیرا قاری دو جگ دے اندر، تیرا قاری دو جگ دے اندر، پوری دنیا تے تیرا مدح سرادی سے اچھی عظمت ہے امی عائشہ دی، اچھی عظمت ہے امی عائشہ دی۔ الخبیثات للخبیثین والخبیثون للخبیثات، والطیبات للطیبین والطیبون للطیبات، مبرعون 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 مما یقولون لهم مغفرہ مغفرۃ ورزق کریم۔ سید عائشہ تے الزام لگا تے نبی پاک علیہ السلام بڑے پریشان، صحابہ پریشان، سیدنا صدیق اکبر پریشان، تے نبی پاک علیہ السلام اپنے یاراں نال مشورے کردے نے، علی جی مینوں کوئی دسو نا عائشہ دے بارے تہاڈا کی دین ہے؟ سیدنا علی المرتضیٰ کہن لگے سونیا بریرہ نوں پوچھو، کدی آقا بریرہ کول جاندے نے، کدی کدے ول جاندے نے، نبی پاک کہے جناب عمر دے کول آ کے عرضاں کردے، نبی پاک فرماندے نے عمر تیرا عائشہ دے بارے کی
لکھیا جے سیدنا حضرت عمر کہن لگے سونیا تواڈی گل دا جواب میں بعد اندر دیواں گا پہلے تسی میری ایک گل دا جواب دیو جی جی او کی ہے فرمایا سونیا عائشہ نال نکاح کے دی مردی نال کیتا سا جے ایتھے جویں ہوندا نا کوئی بندہ رشتہ کرواندا ہے تے اگر کوئی دراڑ پہ جائے تے بندہ لبدا ہے پہلے او بندہ لبو جنے رشتہ کرایا ہے تے سیدنا عمر بھی کہندے ہون گے سونیا دسو نا تہاڈا رشتہ کنے کروایا ہے نبی پاک فرماندے نے عمر رشتہ تے اللہ پاک نے کروایا ہے رشتہ تے ساری کائنات دے داتا پروردگار نے کروایا ہے سیدنا عمر فرمان لگے سونیا پھر رولا مک گیا ہے پھر گل مک گئی ٹک لگ گیا ہے جیڑا رب تواڈے بستر تے مکھی نہیں بہن دیندا او تواڈے بستر تے گندی خاتون کیویں لے کے آئے گا میرا تے ارادہ ہے میرا تے نظریہ ہے سبحانک ھذا بہتان نادیے اے بہتان ہے سراسر بہتان ہے اللہ پاک نے امت دی رائے دی تائید کی تھی فرمایا لولا سمعتموہ قلتم ما یکون لنا ان نتکلم بہذا سبحانک ھذا بہتان عظیم اے سیدنا حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ عمر بول دے جاندے نے اللہ پاک آسمان تو قرآن بنائی جاندے نے سیدنا حضرت عمر 22 لاکھ مربع میل تے حکمرانی کی ہے ایران میرے عمر دی سلطنت دے اندر کیسر و کسرا میرے عمر دی سلطنت دے اندر شام میرے عمر دی سلطنت دے اندر روم میرے عمر دی سلطنت دے اندر فارس میرے عمر دی سلطنت دے اندر فلسطین میرے عمر دی سلطنت دے اندر بیت المقدس میرے عمر دی سلطنت دے اندر دمشق میرے عمر دی سلطنت دے اندر آذربائیجان میرے عمر دی سلطنت دے اندر مکہ میرے عمر دی سلطنت دے اندر مدینہ میرے عمر دی سلطنت دے اندر 13 ملکہ دا بادشاہ میرا عمر ہے کیڑے کیڑے کام نے جڑے آپ نے خلافت دے اندر نہیں کیتے سب تو پہلے فوجیاں دی چھونی دا انتظام جناب عمر نے کیتا محکمہ پولیس دا سب تو پہلے انتظام جناب عمر دے دور دے اندر ہویا محکمہ تعلیم دا سب تو پہلے انتظام جناب عمر دے دور دے اندر ہویا بیت المال دے الگ الگ خانے بنائے گئے بیت المال دے الگ الگ انچارج بنائے گئے سیدنا حضرت عمر فاروق دے دور دے اندر ملازمین دیاں تنخواہاں لگائیاں گئیاں علماء کرام مدرسین دیاں تنخواہاں آپ دے دور دے اندر لگائیاں گئیاں سرکاری ادارے جگہ جگہ تے بنائے گئے اینا کچھ کیتا ہے سیدنا حضرت عمر فاروق نے لیکن نہ آپ فضول خرچی کیتی ہے نہ اپنے کسی گورنر نو کرن دیتی ہے ایک صحابی بیان کر دینے ایک دن سیدنا حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ ایک درس دین واسطے کھڑے ہوئے نے جڑا آپ نے کرتا پایا ہے 13 ٹانکے اس کرتے نو لگی ہوئے نے 13 ٹانکے 13 پیوند لگی ہوئے نے سیدنا حضرت عمر فاروق اتنے زیادہ جناب اتنی زیادہ سادگی اختیار کر کے گئے نے دنیا تو ایک دن سیدنا حضرت خالد بن ولید رضی اللہ تعالیٰ عنہ نے ایک بندے نو بیت المال دے اندروں جناب کچھ تحفہ انعام دے دیتا کچھ انعام دے دیتا سیدنا عمر نو پتہ لگا فرماندے نے خالد بن ولید جی اے مسلمانہ دا بیت المال انعام دین واسطے نہیں بنیا ہویا تسی انعام دینا سی اپنی رقم وچوں انعام دین دے اے صرف ایڈی کو گل تو آپ نے حضرت خالد بن ولید نو معصول کر دیتا ہے سیدنا حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ آپ دے دور دے اندر بڑیاں بڑیاں فتوحات ہوئیاں سیدنا حضرت عمر ابن عاص بڑے بڑے جناب آپ دے سپہ سالار نے مصر انہاں دے ہاتھ دے اندروں فتح ہویا ہے ایک جگہ تے واپسی تے مصر فتح کر کے آئے نے ایک جگہ تے پڑاؤ ڈالے ہے ایک خیمہ لگایا ہے اس خیمے دے اندر ایک کبوتر نے آ کے گھونسلہ بنا رہا ہے سیدنا حضرت عمر ابن عاص فرماندے نے چلو بھائی سارا قافلہ روانہ کیتا جائے لیکن وہ خیمے نو نہیں چھیڑنا وہ خیمہ انجی رہے گا میں نہیں چاہتا ساڑھی وجہ تو عمر دی سلطنت دے اندر ایک انسان تے چھڑ کے جانور نو بھی تکلیف آ جائے ایک پرندے نو بھی تکلیف آ جائے وہ جناب ہوتے
خیمہ لگا رہا ہے حتیٰ کہ اتنے ایک شہر بعد ہویا اس خیمے تو دا نام فستاد عربی دے اندر خیمے نو فستاد کیا جاندہ ہے وہ خیمے دا نام دی وجہ تو پورے شہر دا نام فستاد رکھ دیتا گیا ہے اے سیدنا حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ عدالت رات دے وقت آپ گشت کریا کرتے گلیاں بدار اندر نکل جایا کرتے ایک دن سیدنا حضرت عبد الرحمن بن عوف بیان کر دینے میں جناب عمر دے نالا اسی چلے گیا گشت کرن واسطے دوروں ایک جگہ تو آگ بل دی نظر آئی اسی چلے گئے اتھے جا کے جیوے کیا ہے ایک وڈیڑی جی ماں تے تینوں دے بچے نے انہیں جناب پانی دی ہنڈیاں اتھے رکھی ہوئی ہے تے بچیاں نو کہنے لگی بیٹا کھانا تیار ہوندا پہ اتنا تھپکان دی پئیے تاکہ بچے سو جان سیدنا حضرت عمر کہنے لگے اماں کی گر لے مائی اگو رو کے کہنے لگی کھانڈی تے خالی پئی ہوئی ہے تے بچیاں نو بھوک بڑی ڈاڈی لگی ہوئی ہے میں بچیاں نو سنان دی پئیاں دلاسا دے کے میں بچیاں نو کہیں دی پئیاں کھانا تیار ہوندا پیا ہے بچیوں سو جاؤ تھوڑی دیر تک کھانا تیار ہو جائے گا سیدنا عمر ڈر گئے تے کہنے لگے بی بی کیا تیری اس حالت دا عمر نو نہیں پتا انہیں کیا عمر بادشاہ کا دائے جنو رعایا دا پتا کوئی نہیں عمر بادشاہ کا دائے جنو پتہ ہی کوئی نہیں رعایا دا آپ بڑے زیادہ ڈر گئے آپ فرما دی بی بی تو عمر نو دسی کوئی نہیں عمر نو دے خبریں کوئی نہیں کہتی ہو پھر بادشاہ کا دائے جنو اپنی رعایا دی پتا کوئی نہیں آپ جلدی دنال گئے بیت المال دے اندروں کچھ راشن لے آئے کچھ جناب کچھ چیزاں لئیاں نے تے اپنی کمر تے ہوتے اپنے غلام اسلم نو کہنے لگے ذرا میری کمر تے رکھ دے وہ کہنے لگا جی تُسی امیر المومنین ہو لیونا میری کمر تے رکھ فرمایا وَلَا تَزِرُ وَازِرَةٌ وِزْرَ أُخْرَىٰ آج اپنی کمر تے اٹھاواں گا کل قیامت والے دن اللہ پاک تے سامنے جواب دین والا تے بناں گا انج نہ ہووے اج تو اٹھا لے کل مردہ قیامت والے دن پار کون اٹھائے گا آپ نے اپنے کندیاں دی چکی ہے لیا کے اس عورت دے سامنے رکھیا ہے بی بی پکا کے کوانا بی بی پکان لگ پئی تے سیدنا عمر فاروق پھوکنی دنال پھوکا مارن لگ پئے 22 لاکھ مربع میل دا حکمرانے سیدنا حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ تے اس جناب چل دے اندر پھوکاں پہ مار دینے تے غلام کہنے لگا ہونا عمر جی ہون راشن تینا نو دے دے آئے ہونا اپنا چل دیا ساڑھا کم ختم ہو گیا ہے فرمایا نہیں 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 جیوے میں نہ بچیاں نو روندیاں ویکھیا ہے ہووے میں ہستیاں ویکھاں گا پھر میرے دل نو سکون آئے گا جناب والا اس مائی نے کھانا پکایا کھانا پکا کے بچیاں نو کھلایا بچے خوش ہو گئے سیدنا حضرت عمر کہنے لگے اماں کل تو عمر دی عدالت دی اندر آنا ہے میں بھی تیرا سفارشی بنا گا تے عمر دے سامنے تیری سفارش کراں گا اماں کہنے لگی ٹھیک ہے اگلے دن جناب عدالت لگ گئی ہے وہ مائی آئی ہے تے ویخ دی کی ہے جیڑا راتی کندیاں تے چوکے میرے کو راشن لے کے آیا او عمر ہے او تے مائی نے کہ گل کی تھی تے کہنے لگی عمر نو نہیں اللہ دی قسم تینو خلیفہ ہونا چاہیے ہے سیدنا حضرت عمر سامنے بیٹھے ہوئے نے مائی ویکھ کے ڈر گئی مائی دے عجیب دی اثار نے تے مائی بڑا ڈری جا رہی سیدنا عمر کہنے لگے اماں اللہ واسطے منو معاف کر دے منو نہیں سی پتا 600 دینار دیتا ہے مائی نو لے مائی معاف کر دے مائی کہندی میں پیسے نہیں لینے میں ویسے معاف کر دینی ہے فرمایا انج نہیں فرمایا دے سامنے ایک ورقہ رکھیا جائے وہ دے اتے لکھے کہ میں عمر نو معاف کر دیتا ہے مائی کو باقاعدہ لکھوایا گیا ہے پھر سیدنا عمر نے جو ہاتھ دے اندر ورقہ پڑھیا ہے فرمایا جدوں میں نو کفن دیتا جائے قبر دے اندر اتارن لگیا ورقہ میرے نال رکھ دیا جائے تاکہ میں اللہ پاک دے سامنے جا کے جواب دے سکا اے سیدنا حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ انج دی خلافت کیتی ہے دنیا تے مثالاں قائم کر کے رکھ دیتیاں نے دور چلتا گیا سیدنا حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ 23 ہجری دا آپ نے حج کیتا ہے آخری آپ نے حج دا ارادہ کیتا حج تے گئے نے 16 ہجری نو تو واپسی دا ارادہ کیتا رستے دے اندر مقام ابدا نامی جگہ دے آکے آپ نے پڑھو ڈالے آئے آپ نے جناب والا راوی بیان کردہ ہے آپ نے اپنے ہاتھ دنال سواری کر کے جگہ پتھر سوارے کر دیتے گئے نے ایک پتھر اپنے سار دے نیچے رکھیا ہے 22 لاکھ مربع میل دا حکمران عمرے تے ساتھ ہی پیا ہویا ہے ایک کو بندہ کہہ ہی نہیں سکتا کہ حکمران ہے ایک دفعہ ایک بندہ آیا کیسے ہو کسرا دی طرفوں تے آکے پوچھن لگا عمر کتے نے لوگاں کہتے پے انہیں نے لیکن وہ لفظ دریا آخر انہوں ایک درخت نیچے ایک بندہ پتہ لگا ایک بندہ لیٹے ہویا ہے
سر دے نیچے ایک پتھر رکھیا ہویا ہے تے کلے ہی پئے ہوئے نے آ کے کہن لگا جی تسی عمر ہو تسی امیر المومنین ہو جی میں امیر المومنین ہوں وہ بندہ حیران تے پریشان ہو گیا جدا نام سن کے کیسرو کسرا دے تخت دینے سادہ زمین تے پیا ہویا ہے انہیں سیدنا حضرت عمر فاروق اتھے لیٹی ہوئے نے تے رات دا وقت ہے انج آسمان تے چن نظر آیا ہے تے اللہ پاک دے نال گلاں کر دینے یا اللہ ہن عمر دے جسم دے اندر کمزوریاں لگ پیندیاں ہیں جی میں چن سی پہلے جناب جدو طلوع ہویا ہے چھوٹا جہا سی پھر دے تے جو بنایا جوانی آئی پھر جناب غروب ہو گیا عمر نے بچپن میں گزار لیا لڑک پن میں گزار لیا جوانی میں گزار لیا ان بڑا پا گیا ہے یا اللہ میں تیرے نال ملاقات کرنا چاہنا ماں وہ پتہ نہیں کیڑے ویلے دی دعا سی عمر دی زبان تو نکلی اللہ پاک نے لفظ بلفظ پوری کی تھی سیدنا حضرت عمر کی دعا کر دینے اللہم ارزقنی شغادتاً فی سبیلک وجعل موتی فی بلد رسولک اللہ سونے میں شہادت دی موت نصیب فرما تے نبی دے شہر مدینی اندر عطا فرما دے نال نال میں سوچنا ماں عمر کی دے چنی جرت جڑا تینوں آ کے شہید کر دے آپ فرما دے ہوتے میں جنگ اندر بھی نہیں جا سکتا جنگ دے جان تو ہی پابندی ہے سیدنا حضرت عمر پھر بھی ماں جی حفصہ آئیاں انہاں سنے کلمات آ کے کہنے لگیاں بابا تو آڈے سامنے کھڑا ہوں دکھی دی جرت ہے تو آڈے سامنے کوئی کھڑا نہیں ہو سکتا تسی شہادت مانگ دے ہو تو بھی مدینہ شہر دے اندر شہادت مانگ دے ہو سیدنا عمر کہنے لگے بیٹی اللہ پاک دے سامنے کوئی گل مشکل نہیں جنہیں رب کرنا چاہے آپ واپس آئے آپ نے 21 ذوالحج تک خطبہ جمعہ ارشاد فرمایا تے جمعے دے اندر 10 دن میں ایک خواب کہہ رہا میں کی دیکھنا وا خواب دے اندر ایک لال رنگ دا مرغ ہے میرے سر دے اندر 3-4 چونجا ماردا ہے ایک خواب حضرت ابو موسیٰ عشری بیان کر دینے فرماتے ہیں عمر جی مینوں میں ایک خواب آیا ہے میں کی دیکھنا وا انج جناب رستے دے اندر میں جڑے رستے تو چلنا وا رستہ ختم ہو جاندا ہے ایک تو دوسرے تو تیسرے دے جڑے بھی رستے تے میں جاننا وا رستہ ختم ہو جاندا ہے آخر میں ایک رستے تے چل پیا مینوں سامنے ایک پہاڑ نظر آیا میں اس پہاڑ دی چوٹی تے چڑھ گیا تے میں کی دیکھنا وا نبی پاک تو نواداں پہ مادن عمر جلدی آ جا عمر جلدی آ جا مینوں تے ہی پتہ لگدا ہے تواڈی وفات دا وقت آ گیا ہے تواڈی اللہ پاک دے نال ملاقات دا وقت آ گیا ہے سیدنا حضرت عمر فاروق نے ایک دن حضرت کعب بن مالک کہنے لگے انہاں دنوں تو بعد ہی نا ایک دن آپ دے کول بیٹھے ہوئے نے تے کہنے لگے عمر جی جنیاں میں تواڈیاں نشانیاں تورات دے اندر پڑھیاں سن جڑے جڑے کام تسی کرنے سن ساریاں پوریاں ہو گئیاں نے ہن انج لگدا ہے تواڈا اللہ پاک دے نال ملاقات دا وقت آ گیا ہے آپ نے اکھاں ڈل پئیاں نے کعب یار میرا بھی ذکر آیا ہے تورات دے اندر جی تواڈا بھی ذکر آیا ہے فرماتے نے او وقت مینوں یاد ہے جدوں میں عرب دی دھرتی تے اونٹ چرایا کردا سا تے میرا باپ ذرا سخت طبیعت دا مالک سی میرا باپ مینوں ماریا بھی کردا سی ڈانٹیا بھی کردا سی عمر تینوں اونٹ چڑھانے نہیں ہوندے ایک پاسے اونٹ چرام دا واقعہ ہے تے ایک پاسے 22 لاکھ مربع میل دا حکمران بن گیا ہے یہ سارا کچھ ملیا ہے تے نبی پاک دی غلامی تو ملیا ہے یہ سارا کچھ ملیا ہے آمینہ دلال دی غلامی وچوں ملیا ہے دن گزرتے جا رہے ہیں سیدنا حضرت مغیرہ بن شعبہ بار بار آپ نو خط لکھ دینے عمر جی میرے کو ایک نوجوان ہے چکیاں بناندہ بڑا وڈا کاریگر ہے انہوں مدینے دے اندر بھیج دیتا جائے ہے عجمی غلام ہے انہوں مدینے اندر بھیجاں گے نا تے مدینے اندر آ کے وہ جناب چکیاں نو فروغ دے گا کاروبار وسعت دے اندر چلا جائے گا چونکہ دارالخلافہ ہے اتنے جناب اس بندے نو بھیجنا چاہیے ہے آپ نے فرمایا ٹھیک ہے انہوں کلا دیو ایک دن آیا سیدنا حضرت عمر کی عدالت دے اندر آ کے شکایت کردا ہے جی جڑا میرا آقا ہے نا وہ میرے کولو ٹیکس زیادہ لیندا ہے آپ فرماندے نے تیرا کاروبار کی ہے جی میرا فلاں کاروبار ہے چکیاں بنانا آٹومیٹک چکی بنایا کردا سی وہ ہوا دے ذریعے چلیا کردی سی ایڈا کاریگر سی تے کہن لگا جی میرا جڑا مالک میرے کو ٹیکس زیادہ لیندا ہے آپ فرماندے نے ٹیکس تے تیرے کاروبار دے حساب تے کچھ بھی نہیں یہ دے کچھ بھی نہیں بلکہ ٹیکس زیادہ ہونا چاہیے ہے انہیں بڑا زیادہ غصہ کیتا تے منہ دے اندر بڑے بڑائی جاندا ہے سیدنا حضرت عمر کہن لگے مینوں میں ایک چکی بنا کے وکھانا کہن لگا عمر تینوں انج دی چکی بنا کے دیاں گا جدیاں تماں پورے جگ وچ بہ جان گیاں سیدنا او بندہ انہاں کہہ کے ٹر پیا سیدنا عمر صحابہ کول بیٹھے ہوئے نے آپ فرماندے نے اے بندہ مینوں قتل دی دھمکی
تنقید دے کے گیا ہے ایڈی فہم و فراست دے مالک سیدنا حضرت عمر فاروق سن صحابہ کہندے نے جی انہوں گرفتار کرو نا انہوں سزا دیو فرمایا نہیں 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 حجے نے کم کیتے ہی کوئی نہیں تے اسلام دے اندر انہیں سزا نہیں دیتی جا سکتی سیدنا حضرت عمر فاروق دن گزرتے جانے نے 26 یا 27 الحج دا دینے فجر دا وقت آپ مسلح امامت آئے نے آپ دی عادت مبارکہ پیچھے چلے جا کر دے پیچھوں شروع ہو جاندے پیری صاحب درست کر لو آپ صفان دے اندر چکر لگایا کرتے کندے نال کندہ ملا دو پیر نال پیر ملا دو اپنے پیرن دیا انگریاں قبلہ رخ کر لو آپ نے ہاتھ دے اندر ایک چھڑی پکڑی ہوں دی اینجی سیدھے کر دیا رہے نے آپ آئے نے جناب مسلح امامت آپ نے اللہ اکبر کیا حضرت عمر بن مامون بیان کر دینے میں تے حضرت عبداللہ بن عباس آپ دے بالکل پیچھے کھڑے ہوئے ہیں بالکل پیچھے سیدنا عمر دیا مبارکہ لمبیاں لمبیاں سوٹنا پڑھیا کر دے لمبیاں لمبیاں سوٹنا پڑھیا کر دے حضرت عمر نے آکے نماز شروع کی تھی وہ بندہ جناب منبر دے پیچھے کھڑے ہویا ہے تے نبی پاک علیہ السلام دے پیارے صحابی حضرت عمر ان آیتاں تے پہنچ دینے سورہ یوسف میاں انما اشکو بثی و حزنی للہ انما اشکو بثی و حزنی للہ ان آیتاں دے پہنچی نے وہ ظالم نکلے آئے انہیں 2 تاری کھنجر لے آیا ہے انہوں زہر دی پان چڑھائی ہوئی ہے دعا سیڈا تے دے منہ بنائے ہوئے نے پے در پے بار کرتا ہے تقریباً 13 کھنجر انہیں آپ دے پیٹ دے اندر مارے آپ زمین تے گر گئے نے آپ نے پچھو سیدنا حضرت عبدالرحمن پکڑ کے اگے کیتا ہے سیدنا عبدالرحمن بنو ایک تو نماز دیا میت دا پتہ لگتا ہے 22 لاکھ مربع میت دا حکمران مصدے سے تڑپ دا پہ آئے صحابہ نماز تے پڑھ دینے پچھلے لوگاں نو پتہ نہیں لگا وہ سبحان اللہ دیا باتاں بلند کر دینے انہوں نے نہیں پتہ لگا یہ ظالم نکلے آئے صحابہ اکرام میں جوڑ کے کھڑے ہوا کر دے 13 بندیاں نو انہیں زخمی کیتا ہے 13 بندیاں نو جنہ دے اندر 7 بندے شہید ہو گئے آخر ایک بندے نے منہ تے جناب چدر پارے جدو انہوں پتہ لگا ان میں بچ نہیں سکتا انہیں اپنے آپ نو آپ ہی مار لیا اپنے آپ نو آپ ہی کنجر مار لیا میرے امت دے دشمن نہیں اپنے آپ نو آپ ہی مار لیا اپنے آپ نو آپ ہی مار لیا او تو دا امت دا دشمن بھی اپنے آپ نو آپ ہی مار دا سی آج دا دشمن بھی اپنے آپ نو آپ ہی ماری جاندہ ہے اڈا اڈا میں قربان جاواں آپ پوچھ دینے عبداللہ بن عباس نو عبداللہ میں نو کنے قتل کرن دی کوشش کی تھی ہے کنے میرے تیملہ کی تا فرماتے ہیں جی او بلولو مجوسی آپ فرماتے ہیں الحمدللہ الحمدللہ زبان تو الحمدللہ دیا وعدہ پڑھتے ہیں حضرت عبدالرحمن بن عوف اگے بڑے عمر جی الحمدللہ کیوں کہندے پئے جے فرمایا اللہ دا شکر ادا کرنا کہ میرے تے کسے مسلمان نے حملہ نہیں کیتا کوئی مسلمان میرے تو تنگ کوئی نہیں سی آپ نو جناب گھر دے اندر پجایا گیا نبیز پلائے گئے وہ زخمہ دے ذریعے باہر آ جاندے نے دعائی پلائی گئی زخمہ دے ذریعے باہر آ جاندی ہے ان لوگاں نو پتہ لگ گئے امیر المومنین بچ نہیں سکتے جانبر نہیں ہو سکتے سیدنا حضرت عمر نے اپنے بیٹے عبداللہ بن عمر نو بلایا بیٹا ادھر ہونا دیکھو میرے تے کردہ کتنا زیادہ ہے 86,000 دینار آپ تے کردہ ہے جڑے لوگ کہندے نے جی خلافت دے پکے جان اگر وہ خلافت دے پکے ہوندے تے جناب سر تے کردہ نہ لے کے جاندے اگر میرا صدیق خلافت دا پکا ہوندہ دنیا تو گیا ہے تے پرانا کفن پا کے گیا ہے نہ میں کفن دے پیسے بھی کوئی نہیں حضرت فاروق اعظم دنیا تو گئے نے تے جناب والا سر تے کردہ چڑھیا ہے بیٹے نو کہنے لگے بیٹا میرے مال دے اندر ادا کریا جے میرا مال اتنا کوئی نہیں جی دے چو ادا ہو جائے پھر نبی پاک دے صحابہ نو کہنا ہے ادا کرن پھر انصار نو کہنا ہے ادا کرن انج کر کے فرمایا پھر جلدی کرو نا بیٹا ماں عائشہ دے کول چلا جا تے جا کے ماں عائشہ نو میرا سلام کہنا ہے تے نال امیر المومنین دا لفظ نہیں کہنا تے کہنا ہے اماں جی عمر نبی پاک دے نال قبر دی جگہ مانگ دے تواڈے اجرے دے اندر سیدنا عبداللہ بن عمر دوڑے دوڑے گئے ماں جی میرے بابا تے حملہ ہو گئے موتوں یاد دی کشمکش دی اندر نے تے انہاں دی ایک خواہش تے انہاں دی ایک خواہش ہے کہ نبی پاک علیہ السلام دے نال قبر دی جگہ مل جائے ماں عائشہ فرماندیاں نے عبداللہ قبر دی جگہ تے میں اپنی جوگی رکھی ہوئی سی ایک میرے بابا نے ایک میرے سرتاج محمد نے صلی اللہ علیہ وسلم جگہ تے میں اپنے جوگی رکھی ہوئی سی لیکن میں عمر نو اپنے دے ترجیح دینی ہے قبر دی جگہ مل گئی واپس گئے حضرت عبداللہ بن عمر بابا انہاں قبر دی جگہ دے دیتی ہے سیدنا حضرت عمر
فاروق رضی اللہ تعالیٰ عنہ خوش ہو جاندے نے، فرماندے نے میری زندگی دی بڑی بڑی خواہش پوری ہو گئی ہے، میں چاہتا سا کہ میں دنیا تے بھی رہا ہاں، نبی پاک دے صدیق اکبر دے نال رہا ہاں، دنیا تو جاواں تے انہاں دے کول چلا جاواں۔ سیدنا حضرت عمر فرماندے نے بیٹا جدوں میرا جنازہ پڑھا دیا جائے، غسل دے دیتا جائے، پھر ماں عائشہ دے حجرے دے سامنے میری میت رکھ دیا جائے، پھر ماں کولو خواہش کریا جائے، پھر انہاں کولو ریکویسٹ کریا جائے اماں جی اگر تہاڈی اجازت ہوئے تے عمر نو دفن کر دئیے، نہیں تے عام مسلماناں دے قبرستان دے اندر دفن کر دیا جائے۔ کئی دفعہ بندہ جیندیا جی کسے دی منہ مناسبت دی وجہ تو جواب نہیں دے سکدا، حضرت عمر فاروق فرماندے نے میں نہیں چاہتا کہ میں جاندا جاندا کسی دا حق لے کے چلا جاواں۔ حضرت عمر فاروق نو غسل دے دیتا گیا ہے، سیدنا حضرت علی المرتضیٰ آئے نے تے آ کے کی کہندے نے حضرت عمر دے، حضرت عبداللہ بن عباس تے کندھے تے ہاتھ رکھیا ہے، فرمایا جدوں بھی نبی پاک گل کریا کردے سن فرماندے سن میں ابو بکر عمر فلانی جگہ تے گئے، میں ابو بکر عمر نے فلان کم کیتا، دنیا تے تسی نبی پاک دے نال رہے ہو، میرا یقین تے ایمان ہے تسی جناب وفات تو بعد بھی نبی پاک دے نال جا کے رہو گے۔ اے ویکھیا تے کون نے سیدنا حضرت علی المرتضیٰ، اج لوگ گلاں کردے نے جی عمر تے جناب حضرت عمر دا تے حضرت علی المرتضیٰ دا بڑا اختلاف سی، حالانکہ حضرت علی دی بیٹی حضرت عمر دے نکاح دے اندر سی، بندہ بیٹی انہوں دیندا ہے جدے تے بندہ خوش ہوئے۔ سیدنا حضرت عمر فاروق دا جنازہ حضرت صہیب رومی نے پڑھایا ہے، 22 لاکھ مربع میل دا حکمران ہے، ایڈا وڈا سرتاج بادشاہ سیدنا حضرت عمر فاروق ہمیشہ ہمیشہ واسطے عدل و انصاف دا سورہ ہمیشہ واسطے معاشہ دے حجرے دے اندر چلا گیا ہے۔ رضی اللہ عنہم ورضوا عنہ حزب اللہ الا ان حزب اللہ هم المفلحون۔ سیدنا حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ ایسا عدل و انصاف قائم کر کے گئے کہ کافر بھی کہندے سن کہ عمر ورگا عدل و انصاف کوئی قائم نہیں کر سکتا۔ کافر موت جتھے لیٹے نے اللہ پاک آپ دی قبر تے کروڑاں رحمتہ فرمائے اور آپ سانو بھی اللہ پاک کوئی انج دا حکمران عطا فرما دے کہ سیدنا حضرت عمر دی طرح رعایت دا خیال کرے۔ وآخر دعوانا الحمدللہ رب العالمین۔